السلام علیکم دوستو، دیکھ رہے ہو پنجابی چینل پروفیسر محمد انور ورک دے نال۔ تے جیہڑے سانوں پنجابی کلام سنائے نیں، تسیں کوئی اردو دے وچ وی لکھے، سارا پنجابی چ ای لکھیا جے؟ حافظ صاحب، پیار تے ہے پنجابی نال۔ تے جدوں کوئی اک ہوندا نا، مثلاً طرح مصرع آ جاندا، طرح مصرع وی ایس مصرعے تے لکھو، اوہ ہوندے نیں کالجاں دے وچ ڈیبیٹ ہوندیاں نیں، مقابلے، فرمائشی جیہڑے۔ یونیورسٹیاں، اوہدے واسطے لکھنا پوے تے میں انگریزی چ وی لکھ لینا حافظ صاحب۔ اچھا۔ بھاویں تاں ایتھوں ای پچھ کے لکھ لواں لفظاں دے معنی۔ میں اردو چ وی لکھ لینا تے اوہ لکھن دا کوئی نہیں، جدوں وزن آؤن لگ پوے نا۔ ویکھو نا ہن جیہڑا نصرت فتح علی، اوہدے کول موسیقی تہانوں بھاویں فارسی چ آکھو، اوہ گاؤن لیندا سی نا۔ ایہہ ہے وی جدوں وزن آؤن لگ پیندے نیں، اوزان۔ وزن دا کی چکر ہے؟ یعنی شاعری دے وچ وزن دا کی ہے؟ حافظ صاحب، جیہڑے اوزان نیں نا، میں تہانوں وی آکھاں گا، ایہہ ساڈے جیہڑے پہلے شاعر سن نا، اوہناں نوں قواعد و عروض سکھائے جاندے سن۔ اچھا۔ ایہہ قواعد و عروض ہن اوہناں نوں ہجز، رجز، رمل، متقارب، متدارک بحراں نیں۔ ایہناں دے اتے میں بڑی کوشش کرنا واں، ساڈے پنجابی دے وچ کوئی ایسا مینوں بندہ مل جائے، ایسا کوئی پنجابی دا پیارا مل جائے، ایسا کوئی محنتی مل جائے جیہنوں پیسے نال کوئی غرض نہ ہووے۔ تے اسیں نا ویکھو نا ہن جیہڑا ساڈا راگ بناؤن والا، اوہ درباری آہندا ہے، دیپک آہندا ہے، درباری، ملہار آہندا ہے، جوگ آ، اوہناں دے لفظاں دے اوہناں نوں معنی نہیں آؤندے، اوہ سنی سنائی گل کردے نیں۔ اسیں اک ایسا کم کر جائیے وی جیہدے وچ سانوں اوہدے معنی وی آؤندے ہون تے اسیں اوہدے اوزان لکھ جائیے۔ ہن وزن دا تے مینوں سارا پتہ ہے۔ ہن میں جے متدارک بحر آکھاں گا، متقارب آکھاں گا، ہن اوہناں دے نام متدارک دا، متقارب دا مینوں معنی نہیں آؤندے۔ اوہدا وزن ہے وے فعولن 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 کریے نا، ایہہ متقارب بحر بن جاندی۔ فاعلن فاعلن کریے تے متدارک بن جاندی۔ ہن جدوں فعولن کریے نا، فعولن فعولن، اسیں آہنے آں مسمی مسمی فعولن فعولن۔ تے جدوں آکھاں گے نا متدارک، فاعلن فاعلن فاعلن، فیر بن جائے گا مالٹا مالٹا مالٹا۔ ویکھو نا ساڈے لفظ سارے نیں۔ ویکھو نا تہاڈا اکرم فعلن، شوکت فعلن، انور فعلن، ایہہ ساڈے وزن تے ہے۔ تے حافظ فعلن۔ تے جدوں ہے نا، جدوں رضا فاؤ، تاں نا رضا تیرا تخلص ہے۔ تے جدوں چھینا فعلن، انور ورک فعلن، انور ورک فعلن، تے اگوں ورک بننا نا، تے فعل بن جاندا، ورک فعل۔ ایہہ ہن بندہ کلاس لگی ہوئے دسے۔ ایہہ اوہناں مینوں دسیا سی مصرع، طرح مصرع۔ ایہہ ہن اوہ اردو چ لکھیا جے؟ اردو دے وچ میں لکھیا، میں تہانوں سناؤنا۔ جی۔ اوہ طرح مصرع سی نا، اوہناں دتا، لکھن واسطے، اردو دا سی، اب کیا کسی کے عشق کا دعویٰ کرے کوئی، اب کیا کسی عشق کا دعویٰ کرے کوئی۔ تے اوہدا وچ نا اوہ لکھنا پیا، اوہنوں رکھ کے نا ہن وچ ایہہ وی آئے گا۔ ایہہ ہے طرح مصرع۔ ہن طرح مصرع کی ہوندا وی ایس طرح دے اک مصرع ایہہ وی وچ غزل دے لاؤنا ہے۔ تے اوہ فیر اوہ کوشش کری دی ہے نا، فعلن مفاعلاتن مفاعلاتن مفاعلاتن، ایہہ بن جاندی بحر ایہدی۔ ایہہ ہن دوجیاں نوں سمجھ، جیہڑا شاعر نوں تے لگ جائے گی، دوجیاں نوں آؤندی نہیں، ذرا اوکھا لگدا، جیویں مینوں نہیں کمپیوٹر اوکھا لگدا، مینوں وی بڑا مشکل لگدا موبائل کرنا۔ تے ایہہ محنت کردا رہن، فیر آ جاندی۔ صحیح۔ یہ عشق کھیل ہے تو نہ کھیلا کرے کوئی۔ ایہدے وچ نا اب کیا کسی کے عشق کا دعویٰ کرے کوئی وچ میں آ جائے گا کسے لائن۔ ٹھیک ہو گیا۔ یہ عشق کھیل ہے تو نہ کھیلا کرے کوئی، اپنی ہی جان کا تو نہ سودا کرے کوئی۔ واہ۔ یہ عشق کھیل ہے تو نہ کھیلا کرے کوئی، اپنی ہی جان کا تو نہ سودا کرے کوئی۔ آنکھوں نے کی خطا تو سزا دل کو مل گئی، دیتا ہے غم کوئی تو مداوا کرے کوئی۔ واہ۔ آنکھوں نے کی خطا تو سزا دل کو مل گئی، دیتا ہے غم کوئی تو مداوا کرے کوئی۔ جینے کی آرزو بھی دوبارہ مچل پڑے۔ واہ۔ جینے کی آرزو بھی دوبارہ مچل پڑے، ملنے کا آج مجھ سے جو وعدہ کرے کوئی۔ واہ۔ جینے کی آرزو بھی دوبارہ مچل پڑے، ملنے کا آج مجھ سے جو وعدہ کرے کوئی۔ باہر سے خوبرو ہے تو اندر سے بدنما، باہر سے خوبرو ہے تو اندر سے بدنما، اب کیا کسی کے عشق کا دعویٰ کرے۔ نو لاٹیا کل نہیں سی ذکر کردا۔ جی، جی۔ مثلاً ہن اوہ جا کے ویکھ لوے، اوہ کسے عورت نے پڑھیا ہوندا نا شعر، تے اوہنے آکھنا، واہ جی واہ، اوہو جہے۔ وارث کول چلا جا نا کسے، تے اوہنے آکھنا، ایہو جیہا شعر پڑھ۔ اوہناں نہیں آکھنا وی اوہدے شعر نیں۔ جے میرے ہوئے تاں اوہناں آکھنا، کوئی گل، اوہ تے کیہڑے آئے نیں۔ اوہ فیر نہیں، اپنا گھر دا جوگی جوگڑا، باہر دا جوگی سدھ۔ باہر سے خوبرو ہیں تو اندر سے بدنما، باہر سے خوبرو ہیں تو اندر سے بدنما، اب کیا کسی کے عشق کا دعویٰ کرے کوئی۔ پی ہے جو آنکھ سے تو زمانہ خفا ہوا، پی ہے جو آنکھ سے تو زمانہ خفا ہوا، کیا پیار سے نہ یار کو دیکھا کرے کوئی۔ واہ۔ پی ہے جو آنکھ سے تو زمانہ خطا ہوا، کیا پیار سے نہ یار کو دیکھا کرے کوئی۔ ہم سے نقاب غیر کو جلوے نصیب ہیں، ہم سے نقاب غیر کو جلوے نصیب ہیں۔ واہ۔ اس بات پر کسی سے گلہ کیا کرے کوئی، اس بات پر کسی سے گلہ کیا کرے کوئی۔ روٹی ملی نہ کپڑا نہ مکان ہی ملا، روٹی ملی نہ کپڑا نہ مکان ہی ملا۔ انور کیا جو وعدہ ہے پورا کرے کوئی، انور کیا ہے وعدہ جو پورا کرے کوئی۔ یہ عشق کھیل ہے تو نہ کھیلا کرے کوئی، اپنی ہی جان کا تو نہ سودا کرے کوئی۔ واہ۔